6 میل پتھراں تے چل کے مانو اٹھا کے تے کعبے دا طواف کروا رہے ہیں تے مسئلہ پوچھنا ہے کہ میں اپنی ماں دا اج حق ادا کیتا کہ نہیں. حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی جی میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں. آپ نے فرمایا سن میرا فتویٰ. فرمایا تیرے جنم دے من لگیا جڑی تکلیف دے لمحے تیری ماں کی گزرے سانا انہاں لمحے جو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. فرمایا جڑا تیری ماں نے تینوں بچپن جو دودھ پلایا سی نا اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. تو انسان تے اپنے ماں باپ دی خدمت دے ایک لمحے دا بدلہ ادا نہیں کر سکتا پھر انہاں تے احسان کس طرح کر سکدے؟ قرآن مجید میں اللہ بار بار کیوں فرما رہے وبالوالدین احسانا اپنی ماں اپنے باپ تے احسان کرو. دراصل قرآن مجید کا اصول ہے کہ هل جزاء الاحسان الا الاحسان. اللہ نے فرمایا اسلام دے اندر احسان کا بدلہ صرف احسان ہے. عربی کے اندر کہندے نے الانسان عبد الاحسان. انسان احسان دا غلام ہوتا ہے. اللہ دے رسول تو بعد انسان اس دے سب تو زیادہ احسان یا دی ماں دے نے تے یا دے باپ دے نے. اللہ فرماتا ہے اپنے ماں باپ دے احسان دے بدلے چنا تے احسان کر تے احسان جتلاویں نا کیونکہ اج تو اپنے ماں باپ دے احسانہ دے بدلے بھی ادا نہیں کر سکیا. پہلے انہاں دے بدلے ادا کر پھر کو تیرا احسان ہے. تو گرامی قدر حضرات اولاد اپنے ماں باپ کی کتنی خدمت تے ادب کر لوے اولاد اپنے ماں باپ تے کوئی احسان نہیں ہوتا. اج میں تانوں چند احادیث اور قرآن مجید دی آیات بینات اور میں تانوں امت مصطفیٰ جو انہاں لوگاں دا تذکرہ سنانا ہے جنہاں نے اپنے ماں پیاں دا ادب کیتا تے اللہ نے انہاں نوں کیسے مرتبے عطا فرمائے. اجازت ہوے تے پڑھیے قرآن تے موضوع دا آغاز کریے بھائی. میں ہمیشہ 5 سال ہو گئے نے غالباً 5 سال ہو گئے میں لگاتار جراحی ہاؤس ہوندیا تے تہاڈی زیارت کردیا. ہر سال میں منگ کے سبحان اللہ لینی پیندی ہے. یقیناً اس سال بھی میں کہنا ہی پینا ہے. عمرے دے ٹکٹ بھی نے. میں دعا گو ہاں پیر صاحب قبلہ حضرت صاحب دیگر علماء آمین فرمان میری دعا قبول ہو جائے. یا اللہ جڑا اچھا جی سبحان اللہ فرمائے اج عمرے دا ٹکٹ ضرور لے کے جاؤ ہے. اپنا تے نال دے دا ہاتھ چکو انی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ ہے. یا اللہ جڑا اس تو اچھا بولے اگلا رمضان شریف سارا مدینے گزار کے آؤ ہے. انہوں جڑا اس تو اچھا بولے حاجیاں دے قافلے جا رہے نے اپنی امی تے ابو نال حج کر کے آؤ ہے. انہوں جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی آپ آ جاؤ ہے. تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. بات والے پائی ساجد کوئی گجر خان تو کو کدرو سارے علاقے تو آئے صبح دے فون بھی کر رہے ان اپنے اپنے علاقے چ جا کے دسنا ہے کہ آسی صاحب نے جرائی ہاؤس وچ پنڈی والے کول کنی اونچی سبحان اللہ کروائی بھائی. اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ. ایک قرآن مجید دی میں 4 آیات مختلف مقامات تو پڑھیاں. بیٹا انہوں بیٹھا ان 4 آیات اندر اپنے ذکر دے بعد اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو. گرامی قدر حضرات آؤ میں تو انہوں امت مصطفیٰ چوں اور پہلیاں امتہ چوں سناواں کہ جنہ ماں پیاں دا ادب کیتا رب نے انہوں مرتبے کیسے عطا کیتے.
حضرت علامہ عبد الرحمن ملا صفوری رحمت اللہ علیہ نے لکھیا، حضرت محدث ابن جوزی نے البر وسیلہ دے اندر لکھیا کہ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ملک انطاکیہ تو ملک شام وال ہجرت فرما رہے، اچانک پہاڑاں دے وچ گزر ہویا تے اللہ دے نبی نو تھکاوٹ محسوس ہوئی۔ عرض کیتی یا اللہ تیرا نبی تھک گیا، کوئی سواری عطا فرما۔ اللہ فرما پہاڑی دے پیچھے چلے جاؤ تے ایک ولی بیٹھا ہے ان کو جا کے سواری لے لو۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے میں پہاڑی دی اونٹ چ گیا، ایک درویش بیٹھا اکھیاں بند، الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے۔ اس بابے دی اکھیاں بند تے رب نے لو لگائی بیٹھا ہے۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے السلام علیکم۔ بابے نے نگاہ اٹھا کے نبی دے چہرے بل بیکھے تے کہنے لگا موسیٰ وعلیکم السلام، حضور بیٹھ جاؤ۔ آپ فرماتے نے میں بیٹھ گیا تے مجھے خیال آیا اس بابے نو میں پہلی بار ملے انہوں میرا نام کنے دسیا ہے؟ تے بابا کہنے لگا نبی اللہ جڑا رب تہانوں میرے کول بھیج سکدا مینوں تہاڈا نام نہیں دس سکدا۔ اتنا کہہ کے بابے پھر اکھیاں بند کیتیاں، پھر یاد الہی پہ کر دے۔ کلیم ربانی فرماتے نے مجھے خیال آیا کہ اتھے پنڈ کوئی نہیں، گرائی کوئی نہیں، چک کوئی نہیں، آبادی کوئی نہیں، بستی کوئی نہیں، شہر کوئی نہیں، اے بابا سواری کتھوں لے آ کے دے گا؟ فرماتے نے میں سوچ رہا تھے بابا میں کہنے لگا نبی اللہ کی ہویا جے اتھے پنڈ کوئی نہیں تو انہوں تے سواری چاہی دیئے نا۔ اتنا کہہ کہ انہیں اکھیاں بند تے پھر یاد الہی پہ کر دے۔ تے موسیٰ فرماتے نے مجھے خیال آیا کہ میں نبی ہاں، ای ولی یہ میرے دل چی جھاتیاں پہ مار دے۔ کونین دے والی نے فرمایا اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ۔ نبی کریم نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو، تسی اکھ دے نور نال ویکھ دیو، رب دے نور نال ویکھ دائے۔ اجازت ہوئے تے آ جڑی دل دی آنکھیں دا تذکرہ حضرت پیر باہو کل کروا کے دیواں۔ بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا علی او بندہ بولے سبحان اللہ۔ اب ایک کھڑا کھڑا ہاتھ نہیں چکدا، جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ۔ عربان دے سلطان نے فرمایا دل دریا سمندروں ڈونگے کون دلا دیا جانے وہ بچائی بیڑے تے بچائی چھیڑے بچائی بنجے مہانے وہ 14 طبقے دلے دے اندر رب تمبو باؤں تانے وہ جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھانے۔ دل دریا سمندروں ڈونگے کون دلان دیا جانے ہو، اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ۔ او اکھ جڑی بیٹھی فرق ہوندی ہے تے گل عرش تو پار دی سنا دیندی ہے۔ او اکھ جڑی دل دی اکھ اس بحث وچ پاواں وقت درکار ہے۔ اللہ دے نبی موسیٰ فرماتے نے بابا جدو یاد الہی تو فارغ ہویا تے کہنے لگا نبی اللہ سواری آ جائے؟ فرمایا آ جائے۔ کلیم ربانی فرماتے نے بدل دا ٹکڑا فضا چ اڑدا جا رہا، اس بابے نے بدل دے ٹکڑے نو انگلی دا اشارہ کیتا، انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین تھی آ جاؤ۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے بابے دا اشارہ ہو جاؤ، بدل دا ٹکڑا زمین تھی آ کے گھوڑے دی شکل اختیار کر گیا۔ بابے نے عرض کی دی نبی اللہ پہ جو سواری آ گئی ہے۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں نے پہنا تے بھول گیا۔ فرمان لگے بابا میں نبیاں تو ولی ہیں، بدلہ دے ٹکڑے زمین تے بلا رہے ہیں، 10
کنیاں تھی پاتا کر کے اللہ نو راضی کر لیا کنیاں کو زندگی دیا راتا جا کے گزاریاں کنیاں کو تسبیحاں پڑھ بیٹھا ہے بابے دیا چیخ نکل گئیاں قدم پھڑ کے کہنے لگا نبی اللہ نہ میریاں راتاں دے جگراتیاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میری عبادت دا کمال ہے فرمایا بابا دس شانہ کتھوں لئیاں عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا تیری بڑیری دی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہا عرض کی تھی نبی اللہ جڑے بلے میری ماں دا آخری بیل آیا میری اماں نے فرمایا میں پتر آیا جاؤ میرے سینے لگی جاؤ میں جاندی واری رب نہ دو گلاں کرنیاں نے عرض کی تھی سونے ماں دے سینے تے لیٹ گیا میری اماں نے عرض کی تھی نیلی چھت والی آؤ 20 سال میرا پتر میری خدمتاں کردہ رہے ہیں میں جو مانگ دی رہی ہیں دیندہ رہے آئے عرض کی تھی نیلی چھت دیا مالک آؤ میں اپنے پتر تے بڑا راضی چلی ہوں میرے بعد کسے ماما بالیاں دعا ماں نہیں دینی ہوں ماں نے عرض کی تھی اللہ میں کوئی دعا دینی ہوں 30 سال میرا پتر میریاں مندارے آئے جدو میں ٹر جاؤں تو ایدیاں مندار رہیں اے میریاں مندارے آؤ تو ایدیاں مندار رہیں عرض کی تھی نبی اللہ میری ماں نے دعا کی تھی ماں کی روح پرواد کر گئی جراحی حوث ہونے والے ہو مرنا تے سارے آنے میں دعا کرے کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مرے عرض کی تھی نبی اللہ ماں دا انتقال ہویا اللہ دے نبی موسیٰ کلیم کو ہے دور دے آئے عرض کی تھی اللہ میں نبیاں ولی ہیں انہوں نے شانہ دی تھیاں بدلہ دے ٹکڑے زمین تے بلا لیندہ ہے اللہ نے فرمایا موسیٰ اسے کل تو حیران ہے انہیں بدل دا ٹکڑا زمین تے بلایا ہے فرمایا جے کدے پاپا دعا کرے یا اللہ آسمان زمین تے اتار دے میں پاپے دی دعا کی بھی من لنی ہے کیونکہ میں پاپے والا نہیں پیابے خدا ہوں میں تے ماں دی دعا والا پیابے خدا ماں دی دعا والا میں تے ماں دی دعا بے پتہ لگیا پاویں ولی پچھلیوں متعدہ ہوئے پچھے دعاواں ماں دی میری تقریر تے سبحان اللہ جو انہیں کہنی ہے جڑا امی نو امی جی کہہ کے بلاندہ ہے جڑا اچھا بولے اللہ کر دے توفیق ہوئے امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے میری ملت دے نوجوانوں اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام دے دور دا ولی ہوئے یا اس دور دا ولی ہوئے میں ممبر رسول تے بیٹھ کے علماء دی موجودگی چ مشائخ دی موجودگی انہاں دا ادنا غلام ہون دے حوالے نہ دعویٰ کر رہا کہ میں نہ چیز دے مطالعے دے مطابق نبوت اور صحابیت دے بعد اگر کسی نے مقام ملے ہے تو او ماں دی دعا نال ملے میں دعویٰ کر رہا کہ نبوت اور صحابیت دے بعد اگر کسی نے مقام ملے تو دے ماں دی دعا شامل سی میں کہنا یہ چاہنا کہ ماں دعا کرے تو پتر نبی نہیں بن سکتا ماں دعا کرے تو پتر صحابی نہیں بن سکتا ادھے تو بعد جتنے بھی مراتب نے پاویں سید التابعین خیر التابعین امام العاشقین حضرت خواجہ ویسے کرنی ہوگے اور پیچھے دعاواں ماں دی گئے نبوت صحابیت تو بعد جیڑا بھی مرتبہ او ماں دی دعا نال ملدا ہے اور میں الحمدللہ ادھے تے دلائل رکھنا میری ملت دے نوجوانوں دعا کریا کرو ماں نہ مرے کسے دا باپ نہ مرے چند دن پہلے عید گزری تسا ویکھیا ہوے گا سارا زمانہ نئے کپڑے پا کے عید دی خوشیاں پہ مناتا سی پر جنہ دے ماں پہ ٹر گئے نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سڑ گئے وہ قبرستان گئے سارا زمانہ خوشیاں پہ مناتا سی تے کوئی قبرستان چ ماں دی قبر تے بیٹھ کے پیا روندا سی تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے پیا روندا سی او جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نا جا انہاں نوں پوچھو ماں پہ کی ہوندے نے انہاں نوں پوچھو ماں کی ہوندی ہے
او ماما قبرستان ٹر جاواں تے انج لگدا جویں خوشیاں قبرستان ٹر گئیاں نے ماں دی قدر کسے اس نو پوچھ جنوں اپنی امی نو ملن قبرستان جانا پیندا ہے باپ دی قدر نو پوچھ جنوں باپ نو ملن قبرستان جانا پیندا ہے عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے ادا عجیب ہی رنگ پیش فرمایا میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں ماما بولے ماما بولے ماما دے کلے سے فریاد لے جاندے پر مویاں ماما والے رو رو آپے چھپے کر جان دے اے مویاں ماما والے رو رو آپے چھپے کر جان دے ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندیاں کچھ آگے پورا دن میرے آقا کعبے ول بے کے روندے رہے نالے عرضاں کر دینے انما اشکو بثی و حزنی اللہ عرضاں کر دینے کعبے والی آؤ دکھ ماما نو سنائی دینے دکھ باپ نو سنائی دینے عرض کی تھی کعبے والے میں تینوں دکھڑے سنانے آیا ہوں سارا دن میرے آقا کعبے ول بے کے روندے رہے ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے بھائی امیر حمزہ فرمان لگے رونی کیوں ہے کہن لگی کعبے کلوں گدری سا محمد کلیاں بیٹھ کے بیا روندا سی چاچے نے پوچھے کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں چاچے دا خون کھلے آؤ جا کے ابو جہل دے سر وچ کماؤن ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے دے نال لایا کہن لگے سنے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا راوی لکھدا میرے نبی چاچے دے بازو چھڑاوا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے باپ زندہ آندا لوکی یتیم سمجھ کے نہ مار دے اج کدے ماں زندہ آندی کلیاں نکراں چ بیٹھ کے نہ روندا پر اج باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں مویاں ماما والے رو رو آپے چھپے کر جان دے اے باپ مرے سر ننگا ہووے ویر مرن کد خالی اے ماما باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی اے ماما باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی میری ملت دے نوجوانوں آؤ مدرہ سلسلہ توراں نبی کریم دے بچپن جدو ماں دا انتقال ہویا ساری زندگی میرے نبی نے ماں دے بغیر گزاری کوئی ماں اپنے بچے نو پیار کر دی ہے تو میرے نبی نو اپنی ماں یاد آ جاندی اپنی ماں یاد آندی امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان دے اندر حدیث پاک نقل کی تھی کہ نبی پاک نے عشاء دی نماز پڑھائی عشاء دی نماز پڑھا کے نبی کریم نے جدو رخ انور صحابہ وال کیتا نا تے صحابہ ویکھیا کہ نبی پاک دی اکھاں چ اتھرواں دی قطارے جویں تسبیح دے دانے ٹٹ جاون نا تے تسبیح دے دانے گردے نا انج میرے آقا دے اتھرو گر رہے او صحابہ جنہیں یار دے وضو دے پانی دا قطرہ کدے زمین تے نہیں سے ڈگن دیتا او صحابہ دیا تے چیخا نکل گیا عرض کیتی سونیا تیرے اتھرو کون ویکھے عرض کیتی یا رسول اللہ کیوں رو دے اس
ਕਿਸੇ ਗਮ ਦਿੱਤਾ ਹੈ, ਦੁੱਖ ਦਿੱਤਾ, ਸਾਨੂੰ ਦੱਸੋ, ਅਸੀਂ ਪੁੱਤਰ ਤੁਹਾਡੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਦੇ ਕੁੰਡਲਾਂ ਤੋਂ ਵਾਰ ਦਈਏ। ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸਹਾਬਾ ਮੈਨੂੰ ਕੋਈ ਗਮ ਨਹੀਂ, ਮੈਨੂੰ ਕੋਈ ਦੁੱਖ ਨਹੀਂ। ਅਸ ਕਿਤੇ ਸੋਹਣਿਆ ਰੋਂਦੇ ਕਿਉਂ ਹੋ? ਮੇਰੇ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸਹਾਬਾ ਅੱਜ ਮੈਨੂੰ ਮੇਰੀ ਅੰਮੀ ਦੀ ਯਾਦ ਪਈ ਆਉਂਦੀ, ਮੈਨੂੰ ਮੇਰੀ ਮਾਂ ਯਾਦ ਆ ਰਹੀ। فرمایا میں تو پوچھو جب میں محمد دا کی دل کر دے؟ عرض کی سونیا کی دل کر دے؟ فرمایا میرا جی کر دے میں اتھے عشاء دی نماز پڑھ دا ہوا تے او سامنے حجرے چ میری ماں آمینہ بیٹھی ہوئے، میں سورہ فاتحہ پڑھ چکا ہوں، اچانک میری ماں دی آواز آوے وے پتر محمد میری گل سن جا۔ فرمایا میں محمد دا جی کر دے کہ میری ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں۔ میرے نبی دی تمنا تے آرزو بھی فرمایا دل کر دے کدے ماں دی آواز آوے، میری ماں میرا نام لے کے پکارے، میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں۔ میری ملت دے نوجوانوں اج تے ماں بلاوے تے پتر بول دے نہیں۔ میں تہاڈی گل نہیں کردا، میں انہاں دی کر رہا جنہاں دیاں ماواں روندیاں آ کے کہندیاں آسی صاحب کو وظیفہ دے دیو، کو تعویذ دے دیو، میرا پتر مینوں بلاندا نہیں۔ اس ویلے میرا کلیجہ پھٹدا ہے جدو مائیاں وڈیریاں کہندیاں میرا پتر مینوں بلاندا ہی۔ ایسے ناہنجار تے ایسے بدبخت بھی ہے۔ اج ماں بلاوے تے پتر بول دے نہیں، جے بول پاون تے اتنا برا بول دے نے کہ ماں بیچاری چپ کر جاتی۔ ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے کتھوں آئے ہیں؟ تے کئی اس طرح دے نافرمان نے انج اکھیاں کڈ کے گھور کے باپ ول ویکھدے نے کہ اگلی رات باپ بیچارہ پوچھدے نہیں کتھوں آئے ہیں، اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے۔ پر جا کے اس نو پوچھ ماں دی بولی دی قدر کیے، جڑا رات نو سرانے چ سر دے کے روندا ہے، کوئی اونج بلاوے جویں میری امی مینوں بلاندی سی، اونج پیار کرے جویں ابو کردے سن۔ میں اکثر یہ بات سنانا کہ میرے سیالکوٹ دے ایک بہت بڑے خطیب گزرے نے تاریخ دے اندر، حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ، میں پہلے بات سنا چکے ہوں۔ آپ اپنی تقریر فرما دے سن جدو میں جلسیاں تے تقریر کر جانا نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے، خطیب پاکستان، مقرر شعلہ بیاں، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ۔ آپ فرما دے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی، پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے۔ تساں آج جلسہ سنن آئے ہو نا تے کوئی 1 بجے گھر پہنچو گے، جا کے دروازے کھڑکاؤ گے، ویکھو ماں جاگ دی ہوگی تے ماواں نو دروازے دی آواز نہیں ہوندی، جُتی دی آواز نہیں آندی کہ میرا پتر جدو پتر آواں تے ماواں دے دل دیاں دھڑکنا بے ترتیب ہو جاندیاں نے، ماواں نو خبر ہو جاندی ہے میرا پتر آ گیا۔ میری ملت دے نوجوانوں مولانا یوسف سیالکوٹی فرماندے نے میں دروازے چ جاواں تے میری ماں جاگ دی ہوندی ہے، میں اجے جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز آندی ہے کہ جوسبا آ گیا ہے۔ نہیں سمجھے؟ باہر لوگ حضرت صاحب کہندے نے، حضور کہندے نے، علامہ صاحب کہندے نے، پیر صاحب کہندے نے، پر وہ جڑی گھر چ مائی ہے نا وہ ان پڑھ بھی ہے تے پینڈو بھی ہے تے سادی بھی ہے، انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آندا، انہوں یوسفہ کہنا بھی نہیں آندا، پر پیار نہ کہندی ہے بے جوسبا پہ آگے فرماندے سن ادھی رات ویلے خبر ہے کیڑے پیار نہ جوسبا کہندی ہے کلیجے ٹھنڈ پا دیندی ہے۔ تینوں چیماں، چٹھا، راجپوت، رانا صاحب، جٹ صاحب، بٹ صاحب، ملک صاحب، چودھری صاحب کہن والے زمانے چ لکھاں ہون گے، پر وہ جڑا تینوں پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے تے ماں ٹر گئی نا پھر رویا کرے گا کوئی میری ماں ورگا بلاوے، کوئی رویا کرے گا کوئی میرے باپ ورگا مینوں پیار کرے۔ میری ملت دے نوجوانوں ماما دی بولی دی قدر کرے آجے، ماما دی بولی دی قدر کرے آجے۔ میں نے 25 سال ہو گئے الحمدللہ خطابت کر دیا، میں نے 25 سالہ میں امریکہ، یورپ، عرب، ایشیا، سارا انگلینڈ، ساری میں دنیا پھر کے بیخ لئی۔ میں جد روز گھر جانا نا تقریر کر کے پاکستان دے کسے نہ کسے خطے چو کدے صبح 4 بجے ہوندے کدے 5 بجے ہوندے کدے صبح 8 بجے کدے 10 بجے۔ میں نے یاد ہے کہ سردیاں دی بڑی یخ بستہ راسی، دھند بڑی شدید، میں کدھر دور تقریر کر کے رات کو 2:30 بجے دا ٹائم سی،
حضرت جی میرے کلاس فیلو دا نام منظور، میں اپنے گھر وال جا رہے تے رستے چ منظور دا گھر بھی سی، سردیاں دی رات منظور دی ماں وڈیری جی میرے محلے دی مائی رات 2:30 بجے گلی چ بیٹھی، میں رک گیا تے میں کہا اماں جی سردی بڑی ہے، رات 2:30 بجے نے تے گلی چ بیٹھے ہو، کوئی ایمرجنسی مینوں دسو، میرا ڈرائیور میری گڈی حاضر ہے، کوئی کام میں تے کہہ لگے نہیں حافظ جی منظور اجے کام تو نہیں آیا، میرا منظور اجے کام تو نہیں آیا، تے نال مائی رو پئی، منظور نے کدھر فیکٹری اوور ٹائم لگانا تو انہوں گھر دسنا یاد نہیں رہا، سارے ستے نے تے ماں گلی چ بیٹھی، آئی ماں پتہ نہیں کیڑی مٹی نہ رب نے ماں دا دل بنایا، ماں گلی چ بیٹھی، سردی بڑی شدید ہے پر ماں گلی چ بیٹھی، کیوں دا منظور نہیں آیا، جیڑی ماں نو جھڑکا مار لے دیو نا تینوں پتہ ہی نہیں تیری ماں نے زندگی دیا کنیاں راتاں تیرے لیے چھا کے گزاریاں نے، اور سعودی عرب دی 15ویں منزل تے جا کے جڑا بابا دہاڑی لگاندا ہے نا وہ اس واسطے لگاندا کہ پاکستان چ جڑا میرا پتر میٹرک دے پیپر دے رہا نا وہ اسی والے ٹھنڈے کمرے چ بیٹھ کے پڑھے تے میرے پتر نو کدھر گرمی نہ لگے، وہ پتر جوان ہو کے جدو پوچھ دے نا ابو جی تساں میرے لئے کیتا کی ہے تے باپ نو پھر ہارٹ اٹیک ہو جاتا ہے، کلیجہ ہی پھٹ جاتا ہے، وہ باپ کی دسے پتر تیرے واسطے تے میں اپنی جوانی برباد کر دیتا، تیرے واسطے تے میں زندگی پردیساں چ گزار آیا، تو اجے بھی پوچھنا میں تیرے واسطے کیتا کی ہے، تو اپنی ماں دی ایک رات جگراتے دا بدلہ نہیں دے سکدا، تو اپنے باپ دے پسینے دے قطرے دا بدلہ نہیں ادا کر سکدا، میری ملت دے نوجوانوں ایویں نہیں رب نے قرآن وچ فرمایا انشکر لی والی والدیک، اللہ فرماتا میرا تو شکر ادا کرنا ہی میں تیرا خالق ہاں، پر میرا جتھے کرنا ہے نال اپنے ماں پیو دا بھی شکریہ ادا کریا کر، انہاں دا بھی شکریہ ادا کر، اس واسطے فرمایا وبالوالدین احسانا، اپنی ماں اپنے باپ تے احسان کر، ماما دی بولی دی قدر کریا کرو، میں نہ چیز دے مطالعے دے مطابق جنوں بھی مرتبے ملے ماں دی دعا نال ملے، رسول عربی صلی اللہ علیہ وسلم جدوں ہجرت کر کے مدینے آئے نا او اماں حلیمہ، میں حضرت جی ہر سال اماں حلیمہ دے گھر دی زیارت کرن جانا، میں اتھے جا کے نہ بچے نو کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو، اتھے میرے نبی دے سانواں دی خوشبو ہے، اور واقعی اتھے میرے نبی دے سانساں دی خوشبو ہے، اماں حلیمہ فرما دی میں وڈیری ہوگی تے لاٹھی ٹیک دی میں اپنے بنو سعد قبیلے چ جا رہی، تے دو کڑیاں پہ گلاں کرت ایک دوسری نو پہ آکھے نہیں سنیا مدینے کا نبی آیا ہے، وہ دوسری کہنے لگی نہیں میں بھی سنیا ہے، چاند دے دو ٹوٹے ہی کر دیندا ہے، اماں حلیمہ فرما دی میں سن دی جاواں تے ٹر دی جاواں، ایک بول کے کہنے لگی نے سنیا سورج ڈوبا بھی ہوگے تے او دعا کرے تے مڑ واپس آ جاندا ہے، اماں کہندی کہ میں ٹر دی جاواں پسینہ پہ وگے تے میں گھر وال دوڑ دی جاواں، تے ایک کڑی بول کے کہنے لگی نے سنیا ابو بکر والے جو دے بوئے دا پانی بھر دینے، ایک کہنے لگی نہیں میں تو سنیا پتھر کلمے پڑھ دینے، ایک بول کے کہنے لگی نہیں میں سنیا ہے او تے درختاں نو پیغام بھیجے تے درخت چل کے آ جاندے نے، اماں کہندی ٹر دی جاواں تے وچوں ایک بول کے کہنے لگی نے سنیا او دا نام محمد ہے، جدو کملی والے دا نام آیا نا اماں کہندی میں نہیں جی کسے محبت دی زنجیر پا کے روکے ہے، اماں کہہ لگی نہیں حلیمہ اتے تیرے پتر دیاں گلاں پیاں کر دیا نے، او عشق نے ہوکا بھریا نا، تے اماں کہندی کہ میرا دل کرے نہیں حلیمہ چل نہیں مدینے پتر نو ویکھ کے آئیے، اماں حلیمہ سیال کوٹی پنجابی زبان چ کما تے پاؤندے پیری مدینے والی ٹر پئی، تے رستے چ وچار کر دی آوے نہیں حلیمہ لوریاں تے تو ہی دے کے پالے آئے، پر سنیا تے خدا دے عرشاں دا پرونا ہے، ہورے تینوں پہچانے کہ نہ پہچانے، نہیں ہورے بلاوے کہ نہ بلاوے، اماں کہندی وچار کر دی آ رہی، ادھر صحابہ فرما دے نے مقام جرانہ تے نبی کریم سانو گوشت پہ تقسیم فرما دے نے، گوشت پہ تقسیم کر دے، اچانک او سامنے گلی دا موڑ ایک مائی نے مڑیا، میرے نبی دی نگاہ مائی دے چہرے تے پئی نا، تے نبی پاک سارا کچھ چھوڑ چھاڑ کے انج ٹر پے جویں کسے نو جان دے ہی نہیں، جا کے میرے نبی نے اس طرح بازو پھیلا کے مائی نو جمپا ہی مار لیا، مائی بھی رو رہی تے میرے آقا بھی رو رہے، مائی متھا چمی جائے تو روئی جائے، میرے آقا بڑی دیر مائی دے سینے لکے روئی جا رہے، آخر مائی ٹرن لگی تے نبی پاک بازوان دا آسرا دے کے مائی نو لے کے آئے، مائی بیٹھن لگی مزمل دی کملی اتار کے موڑیا تو میرے نبی نے تے مائی دے کندھے قدمہ دے تھلے بچھا دیتی،
माई बैठ गई मेरे नबी दी कमली मुबारक ते। मेरे आका माई दे सामने दोजानू होके बह गए। सहाबा फरमाते ने माई मत्था ही चुमी जाए। आप फरमाते ने सहाबा के असा चन्न टुटदा वेख्या, सूरज मुड़दा वेख्या, पत्थरां नूं कलमे पढ़दा वेख्या, पर असा नबी दा बचपन नहीं वेख्या। पर माई नाल नबी दी मिठियां मिठियां गल्लां शुरू होईयां ना ते माई नबी दा बचपन ही छेड़ के बह गई। सहाबा फरमाते ने सी गौर न सुनने आ। नौजवान साहबा फरमाते ने माई दा जदू दिल करदा नबी करीम दा मत्था चुम लैंदी है। बड़ियां मीठियां गल्लां सुनाई जा रही। साहबा फरमाते ने मेरे नबी तो सानू के बैठे रहे। मेरे आका अलैहि सलाम दा मत्था चुम के माई प्यार दियां गल्लां करदी रही। साहबा फरमाते ने गल्लां सुनदे रहे। बड़ी देर दे बाद माई उठ के खड़ी हो गई ते माई कहन लगी वे सोनिया हुण मैं चलनी। मेरे नबी ने माई नू 40 बकरियां दित्तियां। माई नू दिरहम ते दीनार दिते। कमली वाले माई नू विद्या करन नाल टुरदे जा रहे। थोड़ी दूर जाके माई कहन लगी वे सोनिया हुण मैं चलनी। मेरे नबी ने माई नू जफ्फा मार लिया। नबी करीम सुतर दे नाल रहे। सहाबा धाड़ा मार के रोने लगी पे। कमली वाले फरमाते ने अम्मा जी जरा जल्दी आया करो, मेरा भी दिल करता मेरी मां होवे। मैं अम्मा आखो मेरा मत्था चुम ले। अम्मा जी जल्दी आया करो, मैं अपनी मौत बड़ा उदास हूं। तुसी आ जाते हो मामा वाली हसरत मुक जाती है। मई सीने ला के मत्था चुमे आओ। कहन लगी वे सोनिया रो ना वे मैं आती जाती रवांगी। सहाबा फरमाते ने माई टुरदी जा रही। मेरे आका माई दी कंड बह के रोंदे रहे। जदों माई नजर दी जले हो गई मेरे आका अपनी जगह ते बह के रोई जा रही। अर्ज की कमली वाली आओ ये अज केड़ी माई आई है। मेरे आका फरमाए समाई दियां बड़ियां शानां ने। अर्ज की सोनिया शानां ते आई बड़ियां ने जिदे जोड़ियां नूं अर्श तरस जाए माई ओदा मत्था ही चुमी जाती है। अर्ज की सोनिया माई कौन है। मेरे आका ने फरमाया साहबा इस माई दियां इन्नियां शानां ने मैं नबियां दा इमाम हो के इस माई दियां बकरियां चारदा रहा। फरमाया मैं नबियां दा इमाम होके इस माई दियां बकरियां चारदा रहा। अज ते दाई ते पालन वाली रजाई मां आई ते जे कदे सैयद आमीना आ जान फिर मेरा नबी किवें दा एहतराम करे। गिरामी कदर हजरात मां कायनात दी ऐसी अजीम हस्ती है जेड़ा भी खिदमत करे ते दुआ ले ले। विलायत दा बूआ रब ने अज भी बंद नहीं किया। भाई इतनी महफिल होंदियां ने रावलपिंडी तो निकलो ना लाहौर वाल ते लाहौर तो लैके ते अगे जनूबी पंजाब विच जाओ हर महफिल च एक नारा लगदा अल्लाह मुहम्मद चार यार हाजी खाजा कुतुब फरीद हक फरीद या फरीद। हर महफिल च नारा लगदा। जमाने च इतने वली ने नारे फरीद दे क्यों लगते हैं। जाओ जाके पाक पतन शरीफ ना बाबे फरीद दे मिजार ते मुराकबा करके पूछो बाबा ये मुकाम किथों लेनी ते बाबे फरीद दी कब्र चो आवाज आवेगी भला होवे मेरी मां दा, भला होवे मेरी, सारे बोलो भला होवे मेरी मां दा। ओ मां जिन्हें बचपन च आख्या फरीदा नमाज पढ़ी कर। अर्ज की अम्मी नमाज पढ़ी की मिलता है। मां नूं पता सी इहनूं मिठा पसंद है शक्कर पसंद है। अम्मी ने फरमाया पुत्र नमाज पढ़ी रब शक्कर दे दे। अजान दी आवाज आई ते आख्या अम्मी नमाज पढ़ी। अम्मी ने फरमाया तू वुजू करते मैं मुसल्ला बिछावा। इतनी सियानी मां के मुसल्ला बिछा के ते शक्कर दी पुड़ी बना के मुसल्ले दे नीचे रख देती। फरीद ने नमाज पढ़ के अर्ज की अम्मी शक्कर ते नहीं मिली। फरमाया पुत्र जदों नमाज पढ़ीए तो शक्कर मुसल्ले दे नीचे रख जाते ने। मुसल्ला उठाया शक्कर मिली खादी लुत्फ आया। अगली अजान दी आवाज आई ते फिर आख्या अम्मी नमाज पढ़िए। अम्मा ने फरमाया तो वुजू कर मैं मुसल्ला बिछावा।
ماں نے پوڑی بنا کے پھر مسلے دے نیچے رکھی، پھر شکر کھائی، لطف آیا۔ اس ماں دی عظمت نو لکھاں تے کروڑاں تے بے شمار سلام، جنہیں شکر دیا پڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا۔ فرید ایسے پکے نمازی بنے، ایسے پکے نمازی۔ اے رمضان شریف ہے مسجدہ بھریاں سننا، آج کتھے گئے ہو نمازی؟ پتہ لگیا پکے نہیں سن، پکے نہیں سن، فصلی سن، اصلی نہیں سن۔ مسجد مرثیہ خاں ہے کہ نمازی نہ رہے، ہے نا؟ میرے ایک بابا جی فرماندے ہوندے سن، آسی صاحب ساڑھے دور چ مسجدہ کچیاں ہوندیاں سن، نمازی پکے ہوندے سن۔ آج مسجدہ پکیاں ہو گیا تے نمازی کچی ہو گئے، پر فرید پکے نمازی ہو گئے۔ ایک دن بارو کھیل کے آئے تے آپ ہی مصلی بچھا کے نماز دے نیت کرن لگے۔ امی نے بیٹھ کے فرمایا بے فرید پتر وضو تے کر لے۔ عرض کی تھی امی وضو بارو کر کے آیا، وضو کر آیا۔ آپ ہی مصلی بچھا کے تے فرید آپ ہی نماز پڑھن لگ پے۔ ادھر فرید سجدے چ گئے تو ادھر کمرے چ ماں بھی مصلی بچھایا تے ماں بھی سجدے چ ٹر گئی۔ سجدے چ مارو کے کہن لگی یا اللہ جو ماں دی لاج رہ جائے، اج ماں دی عزت رہ جائے، یا اللہ جو شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا۔ عرض کیتی یا اللہ اج شکر نہ ملی کدھرے میرا فرید بے نمازی نہ ہو جائے۔ سجدے چ رو کے کہن لگی یا اللہ اج ماں دیاں لاجاں رکھنیاں نہیں۔ اس درد نہ علماء سجدے چ روئی۔ ادھر فرید نے سلام پھیرے آؤ، مصلی اٹھایا، نیچے شکر دا دریا پیا چلدا ہے۔ ابا دے کے کہن لگے اماں آکی ہے، اماں دوڑ کی آئی خر شکر کوئی نہیں، دیکھے شکر دا دریا پہ چلدا ہے۔ کہن لگے اماں جی آکی ہے، اماں نے سینے لا کے متھا چمے آؤ، فرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہیاں آج یوں نہ رکھی، کہ میں رکھ دی سا اج سائیاں آپ رکھی ہے۔ پتہ لگ گیا پاویں فرید ہی ہوئے پچھے دعاواں، او بولے جدے پچھے ہے نے پچھے دعاواں ماں دیاں۔ بھائی کائنات غوث پاک نالو بڑا ولی تے کوئی نہیں، پیروں دے پیر۔ ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ ہے۔ ایک غوث پاک جدی 11ویں ہر جمعرات ہر سنی دے ویڑے منائی جاندی ہے۔ پیران دا عرس مرید بنا دینے، پر غوث پاک دی 11ویں پیر بھی بنا دینے تے مرید بھی بنا دینے، کیونکہ پیران دا فیض مریدہ نو ملدا ہے، پر غوث پاک دا فیض تے پیران نو بھی ملدا ہے تے مریدہ نو بھی ملدا ہے۔ غوث پاک فرماتے نے جدہ کوئی مرشد تے پیر نہ ہوئے او اپنے دل وچ منو پیر مننے میرا فیض ہو دے تے جاری ہو جائے۔ ایڈا وڈا بابا ایتا تو علماء کو روزانہ سن دے ہو کہ 40 سال بابا جی نے فجر دا نماز عشاء دے وضو نال پڑھی ہے، 40 سال لگاتار۔ اور ابھی سنو 15 سال غوث پاک نے ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے، لگاتار 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے۔ پر جدو غوث پاک نو کسی نے پوچھے نا 11ویں والے ہو یہ مقام کتھوں لیا جائے، تے بابا جی نے نہ 40 سال دے وضو دا ذکر کیتا نہ 15 سال دی تلاوت دا ذکر کیتا۔ جدو پوچھا ہے مقام کتھوں لیا جائے تے غوث پاک نے فرمایا بچپن چ امی نے آکھیا سی عبدالقادر جھوٹ نہ بولی، میں نہیں بولیا۔ امی نے آکھیا سی عبدالقادر پترا جھوٹ نہ بولی، میں نہیں بولیا۔ پتہ چلیا پاویں غوث پاک ہی ہوئے پیچھے دعاواں، یار سارے بولو پیچھے دعاواں ماں دیاں۔ میں نے جب پڑھیا کرنا عظمتاں کی سناواں ماں دیاں، بھئی عظمتاں کی
سناواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں اتار دیندیاں نے دعاواں ماں دیاں اتار دیندیاں نے دعاواں ماں دیاں اور روپے پیارے نبی مصطفیٰ یاد جد آیاں وفاواں ماں دیاں اے وفاواں ماں دیاں یاد جد آیاں وفاواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں اتار دیندیاں نے دعاواں ماں دیاں نوجوانوں میں تو بخارا شہر دی وہ نوجوان بچی یاد آ رہی حضرت صاحب بخارا شہر دے اندر ایک بچی دی شادی ہوئی تو انہیں ہر ماں دی طرح عرض کی تھی ربا میں نے ایک پتر ہی دے دے سکھ پتران دی ڈاڈی ہوندی اکھ نلوگ سے آنے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے بیڑے چ 5 بیٹیاں بھی ہوں تو لوگ پھر بھی کہندے یا اللہ پتر دے دے میری ملت دے نوجوانوں اے کیڑی ماں دی بے ادبیاں کرنا تو جب دنیا تے بھی نہیں سایا تے تیری ماں اردو تیرے لیے دعاواں کردی سی کدے کسے دربار تے منت ماندی کدے کدھروں تعویذ لیندی کدھروں وظیفے لیندی مینوں پتر دے دے اس ماں دی بے ادبی کرنا جڑی تیرے آؤں تو پہلے بھی تیرے نال پیار کردی سی اس بچی نے عرض کی تھی یا اللہ مینوں ایک پتر دے دے ایسی کملی والے دی دیوانی کہ انہیں عرض کی تھی یا اللہ جب پتر دے گا تے نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی اللہ نے بڑا سونا جا پتر عطا کیتا ماں جدو پتر نو کھیڑدا ویکھے تے ماں دا دل باغ باغ ہو جائے بڑے چاواں نال پئی ماں پالے پر جدو پتر ٹرن پھرن دے قابل ہویا تے ماں نے ویکھیا پتر بار بار ٹھوکراں کھا کے ڈگ دے ماں نو خیال آیا سارے ڈگ دے نے پر بہت زیادہ ڈگ دے ماں نے غور کیتا نا جراحی ہاؤس وان والے ہو تے ماں دا کلیجہ کھمب گیا کیوں پتر دیاں اکھیاں تے ہن پر نور کوئی نہیں پتر پیدائشی طور تے نبی نہ پیدا ہویا ماں نے دوڑ کے کمرے چ جا کے مصلی بچھا لیا تے مصلی بچھا کے کہن لگی یا اللہ میں دا نہیں سی منگیا میں تے منگیا سی پتر دے گا نبی دے دین دا عالم بناواں گی کہن لگی یا اللہ ادیاں اکھاں چ نور کوئی نہیں کہن لگی یا اللہ ساری زندگی ٹھکراں کھا کے ڈگدا رہے گا یا اللہ لوگاں دا محتاج رہے گا سجدے چ مارو کے کہن لگی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے روندیاں روندیاں سجدے چ اکھ لگ گئی ایک سونا جا بابا خواب چ آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی اکھاں دا نور دے دیتا ہی عرض کیتی بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں نے اٹھ کے بیٹھیا پتر دی اکھاں دا نور واپس آ گیا اے اوہی بچہ ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی پاویں امام المحدثین ہوئے پاویں امام الاولیاء ہوئے پاویں امام الفقراء ہوئے تے پاویں سلطان العارفین ہوئے تے پاویں خیر التابعین ہوئے پیچھے دعاواں مانگ
اجازت ہوئے تے ایک مٹھی جی گل سناواں تسی نہیں بولے نہیں تے سنا میں دینی سی چلو نہ آج بولو آج موضوع ایسا ہے کہ میرا بھی دل کردہ تسی بس میرا پیغام لے کے جاؤ آج کوئی ماں باپ دا بے ادب نہ رہ جائے سارے ادب والے ہو کے جاؤ حضرت خواجہ امام الاولیاء تاجدار ولایت حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ جنہوں نے سلطان العارفین کیا جاندہ ہے ساڑھے نقش بندیاں دے پیشوا نے حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ تو فیض لین والا بابا آپ نے کسی نے پوچھا حضور تسی سلطان العارفین تے مقام کتھوں لیا جائے آپ نے فرمایا کہ جدو میری عمر 4 سال 4 مہینے تو 4 دن ہوئی نا تے میری امی منو قاری صاحب کو لے گی مسجد وچ قاری صاحب میرے پتر دی رسم آمین رسم بسم اللہ کرو تے نو قرآن شروع کراؤ آج بھی صوفیاء دے گھراں دا معمول ہے کہ بچہ جدو 4 سال 4 مہینے 4 دن دا ہووے نا کسے اللہ والے نو بلا کے کسے عالم نو بلا کے رسم بسم اللہ کرواندے نے کہ بسم اللہ شروع کرو جی بچے دا قرآن پاک پڑھانا شروع کرو کیونکہ بچہ ہن گلاں ٹھیک کر دے انو رسم بسم اللہ کیا جاندا ہے حضرت خواجہ بختیار کاکی بھی جدو 4 سال 4 مہینے 4 دن دے ہوئے نا تے آپ دی امی جان نے حضرت خواجہ حمید نگوری رحمت اللہ علیہ نو اعلی حضرت فرماندے نے کہ بلایا تے آکھیا میرے پتر دی رسم بسم اللہ کرو حضرت خواجہ حمید نگوری نے فرمایا بیٹا پڑھ بسم اللہ الرحمن الرحیم خواجہ بختیار کاکی بسم اللہ پڑھ کے 16 سپارے زبانی سنا دیتے ہیں حضرت خواجہ حمید نگوری فرمان لگے میں تینوں بسم اللہ پڑھواون آیا تینوں 16 زبانی یاد نے تے جدے کولو 16 پڑھے باقی بھی پڑھ لینے سن خواجہ بختیار کاکی کہہ لگے حضور میں کسے کولو بھی نہیں پڑھے فرمایا یاد کیویں عرض کیتی حضور جس دن دا ماں دے شکم وچ آیا میری ماں 16 سپاریاں دی حافظہ ہے ہر ویلے اماں قرآن دی تلاوت کر دی رہندی ہے سن کے 16 سپارے یاد ہو گئے انج دی ہون پتر انج دے ہون جدو ماں پتر نو دودھ پلاندے انڈیا دے فلم تے ڈرامہ ویکھے گی پتر ولی تے نہیں نہ پیدا ہوئے گا جے تسا چاہندے ہو کہ بیڑے حافظ قرآن تے عالم دین تے ولی کھیڈن ماما نو قرآن پڑھاؤ گرامی قدر حضرات خواجہ با یزید بستامی دی امی قاری صاحب کو لے گیا قاری صاحب میرے با یزید نو قرآن پڑھاؤ شروع ہو گئے تو سا ویکھے ہوئے گا اپنے ویڈیو دے اندر بچہ ٹویشن پڑھ کے آوے کالج تو آوے سکول تو آوے مدرسے تو آوے مسجد تو آوے ماں دی عادت ہوندی ہے میرا پتر کی پڑھ کے آیا با یزید بستامی نے بھی روز پڑھ کے آنا تے امی نے پوچھنا میرا با یزید کی پڑھ کے آیا روزانہ سبق سنانا ایک دن آئے تے بڑے پریشان امی فرما کیوں پریشان عرض کی تھی امی جی قاری صاحب نے قرآن دی ایک آیت پڑھائیے وہ پڑھ کے پریشان فرما دیا تو نکھا جا بچہ ہے تینوں کھیڑی آیت نے پریشان کر دیتا ہے عرض کی تھی امی جی اللہ نے قرآن اچ فرمایا انشکر لی والی والدیک و الی المصیر اللہ فرماتا میرا بھی شکر ادا کرتے اپنے ماں پیان دا بھی شکر ادا کر امی کہنے لگی دے پریشانی والی گل کیڑی ہے تے عرض کی تھی امی جی میں چھوٹا جا بچہ میرے کلو 2 کام نہیں ہونے پتہ لگیا وہ صرف پڑھ دے نہیں سن نال عمل بھی کر دے سن عرض کیتی امی جی 2 کام نہیں ہونے یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو او ماں خبرے کڈی کو سیانی سی ہو جڑی با یزید دی ماں سی امی نے فرمایا تو فکر نہ کر جا میں تینوں اپنا حق معاف کیتا تو رب راضی کر با یزید فرماتے نے میں بیڑے چو نکلیا رب راضی کروں ماں نو خیال آیا میں بھی تے ویکھاں بلا ماما بغیر رب من کی میں جان رہے با یزید فرماتے نے میں گھروں نکلیا تے 30 سال میں جنگلہ چی عبادت کی تھی بڑی ریاضت کی تھی بڑے مجاہدات کی تھی بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی 30 سال دے بعد فرماتے نے سردیاں دی شام دا ویلا تے میں نے خیال آیا میں ویکھاں بڑا میں ولایت دی کیڑی منزل تے پہنچ گیا فرماتے نے انج کر کے اکھ بند کر کے اندر چھاتی ماری تو دل خالی جڑے رب نو لبن ٹرے ہو لبا ہی نہیں اندر ہو کٹھی تے رو کے اپنے آپ نو کہنے لگے 30 سالاں چ رب نہیں منیا چل ماں منائیے کدھر ماں نہ جاندی رہے دوڑے با یزید گھر ول سردیاں دی شام دا ویلا دروازے چ پہنچے تے دروازہ کھڑکاون لگے تے اندر ماں دے رون دی آواز پئی آوے با یزید نے کنڈا نے کھڑکایا با یزید نے کن لا کے سنیا ماں سجدے چ روئی جا رہی اما سجدے چ رو کے کہن لگی یا اللہ میرے پردیسی دیاں خیراں کریں
یا اللہ میرے پردیسی بچے دیاں خیراں کرنیاں نے اج 30 سال گزرے میرا با یزید نہیں آیا اما کہن لگی نیلی چھت والی آؤ کہ دی ماں قریب ہوندی میں ماں پتر دا خیال کر دی یا اللہ میرے پتر دا دیوں خیال کرنا ہی اما کہہ رہی یا اللہ میرے با یزید نو کنڈا نہ چھپ جائے میرے با یزید نو تتی واہو نہ لگے اما کہہ رہی یا اللہ میرے پردیسی بچڑے دیاں خیراں کرنیاں نہیں با یزید دیاں چیخاں نکل گئیاں میں 30 سال ملن نہیں آیا اما سجدے چ دعاواں بھی کرنی ہے آپ نے دروازہ کھڑکایا اما کہن لگی کون ہے رو کے کہن لگی اما دروازہ کھول تیرا پردیسی آیا اما نے دروازہ کھولیا پتر نو سینے نہ لگایا 30 سال دے بچھڑے ماں تے پتر بہ کے گلاں کر دے رہے ادھی رات ویلا ہو گیا راتوں رات ڈھل گئی امی کہن لگی وے با یزید میں تہجد ویلے اٹھنا ہے میں تھوڑی دیر سو جاواں ادھر ماں لیٹی ماں دی اکھ لگ گئی با یزید اپنا بستر پہ بچھا دینے اما دی سبیاں آواز آئی بے با یزید پانی پلاؤ با یزید اٹھ کے گھڑے والے دوڑ پہ یا اللہ 30 سال تیریاں منداریاں اج ماں دے ملن دی واری آئی ہے فرما دے نے گھڑے چ ویکھیا پانی کوئی نہیں فرما دے نے دوروں کنویں تو جا کے پانی لے کے آیا آندیاں نو ماں سو گئی ساری رات پیالہ پھڑ کے ماں دے سرانے کھڑے رہے ماں فجر دی نماز ویلے اٹھی اما بے کے کہن لگی وے با یزید ستا نہیں عرض کی تھی اما ستا نہیں کدھرے ماں طبیعت بنایو جاماؤ اما نے پانی نہیں پیتا عرض کی تھی نیلی چھت والی آؤ میں ماں دعا کرنی آؤ 30 سال تینوں راضی کردہ رہے ہیں اج ماں راضی کر دیتی ہے میں ماں دعا کرنی آؤ میرے با یزید نو بلیاں دا امام بنا دے فرما دے رب کعبہ دی قسم ہے اجے ماں نے منہ پہ ہاتھ نہیں پھیرے اللہ مینوں بلیاں دا امام بنا دیتا قدم پھڑ کے کہن لگی ماں مینوں معافی دے دے جڑی بلائے تے جنگلاں چ لبدا رہیا مینوں کی پتا سی میری ماں دے قدماں تھلے پئی میری ماں دے قدماں تھلے جڑی بلائے تے میں جنگلاں چ ڈھونڈدا رہیا پوچھو با یزید دے کولوں کیویں ماں جھولی بھر دیندی 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث قطب کر دین جی بسم اللہ حضرت کہہ رہے نے اے اپنے انداز وچ پڑھ دیو پڑھا جو سبحان اللہ کھوتے بزرگ لوگ فرماتے ہیں پوچھو با یزید دے کولوں اے پوچھو با یزید دے کولوں کہ میں ماں جھولی بھر دیندی اے 2 گھڑیاں دی خدمت ماں دی اے غوث قطب کر دیندی آؤ آخری گلاں تے اہم گلاں کراں تواڈے راول پنڈی دے اندر بحریہ ٹاؤن یا ڈی ایچ جدے کل 10 مرلے دا اتھے پلاٹ ہو بنا محلے دے لوگ کہندے نے بندہ بڑا امیر ہے دے کل کروڑا روپیہ دے کل بحریہ ٹاؤن یا ڈی ایچ 10 مرلے دا پلاٹ ہے یار جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے او بندہ بڑا امیر ہوندا ہے او مائی کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے میں جملہ دوبارہ بولن لگا 10 مرلے دا پلاٹ والا بندہ بڑا امیر ہوندا ہے تے ماں دے قدمہ تھلے تے ساری جنت ہے اے زمین تے آسمان تے کائنات ساری کٹھی کر لو نا تے جنتی زمین دے 1 انچ دے برابر نہیں تے ماں دے قدمہ تھلے ساری جنت اتنی امیر ہے تیری تے میری ماں پر کدے غور کیتا جی اتنی امیر ساڑی ماں
ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਰੋਟੀਆਂ ਸਾਡੇ ਅੱਬੂ ਦੀਆਂ ਪਕਾਉਂਦੀ, ਜੁੱਤੀ ਸਾਡੇ ਅੱਬੂ ਦੀ ਪਾਲਿਸ਼ ਕਰੇ, ਕੱਪੜੇ ਸਾਡੇ ਬਾਪ ਦੇ ਧੋਏ, ਸਾਡੀ ਮਾਂ ਸਾਡੇ ਅੱਬੂ ਦੀ ਜੁੱਤੀ ਪਾਲਿਸ਼ ਕਰਕੇ ਤੇ ਮੁਕੱਦਰ ਤੇ ਨਾਜ਼ करे कि मैं अपने शौहर की खिदमत भी करनी है। जराही हाउस आने वाले मैनू सच्ची दस्यो, जिदे कदमां दे थल्ले जन्नत है, जिदियां ओ खिदमतां करदी ओ बाबे दी किन्नी कुछ शान होवे। हुण मैनू पता सुभान अल्लाह जरा औखी निकली क्योंकि गल अब्बू दी शुरू हो गई। मामा ठंडियां छावां हैं, ये सब मेरी मां की दुआ है। अब्बू दा चेता नहीं ना होंदा। मां दी बड़ी शान है कि कदमां थल्ले जन्नत है, पर ओ बाप दी किन्नी कुछ शान है जिदियां मां भी खिदमतां करे। अब्बू दी भी बड़ी शान है। आओ मैं तुहानू एक दो हदीस पाक अब्बू दी अज़मत च सुना के फिर इजाजत चाहां। नबी करीम अलैहि सलाम ने फरमाया, जेड़ा मेरा गुलाम सुबह उठ के एक बारी खुश हो के अपने बाप दा चेहरा वेखे, उस नौजवान की गल नहीं जेड़ा चौकां च खलो के यारां नाल हसदा खेड़दा टिक्के कबाब खांदा होटलिंग करदा, पर शाम नूं घर आवे ते अब्बू वल घूरी पा के वेखे, ओदी गल नहीं कर रहा। मेरे नबी ने फरमाया, जेड़ा अब्बू नूं वेखे ते अब्बू दा चेहरा वेख के मुस्कुरा देवे, यानी अपने बाप नूं वेख के उन्होंने इन्नी खुशी होवे कि अब्बू वल वेख के सिर्फ मुस्कुरा देवे। नबी करीम अलैहि सलाम ने फरमाया, अल्लाह दे नामे अमाल विच एक कबूल हज ते 2 उमरियां दा सवाब लिख देंदा है। उमरे ते जाना है, उलमा ने भी ते अवाम ने भी, हाजी भी जा रहे ने। अपने रावलपिंडी इस्लामाबाद दे एयरपोर्ट ते खलो जाओ ना, ते हज तो बाद जेड़ा हाजी आवे ना पूछो, हाजी साहब बड़ी मेहनत ना हज करके आयो, बड़ी गर्मी विच उत्थे दौड़ा लगा के आयो, लाख रुपया लगा के गए, उस सर्टिफिकेट उस सनद उस गारंटी कार्ड ते विखाओ जेड़ा सऊदी अरब वाले दिता है कि जाओ हाजी साहब तुहाडा हज कबूल हो गया। भाई चौधरी कामरान हाजी साहब पिछले साल हज करके आए, पिछले साल मैं अल्हम्दुलिल्लाह हज करके आया, तो मैं वेख्या कि उत्थे हाजियां दी लाशां बिखरियां, गर्मी और प्यास ना लोग मर गए, इतना मुश्किल हज मगर कर आए। मगर सऊदी अरब वाले को सनद नहीं दी कि हाजी साहब जाओ हज कबूल है, गारंटी कोई नहीं। पर मेरे करीम आका अलैहि सलाम ने फरमाया, आजा मुहम्मद को गारंटी ले ले। फरमाया काबे जाके हज कर रहा मैं, गारंटी कोई नहीं कबूल है कि नहीं। पर सवेरे उठ के अपने अबू दा चेहरा वेख के मुस्कुरा दिया कर, रब तेनू कबूल हज दा सवाब अता करेगा। उधरों आवाज आई, या रसूल अल्लाह जेड़ा रोज अबू नू 2 बारी वेखे, मेरे आका ने फरमाया 2 हजां दा सवाब। उधरों आवाज आई, या रसूल अल्लाह जेड़ा रोज अबू नू 3 बारी वेखे, फरमाया 3 हजां दा सवाब। बारों आवाज आई, या रसूल अल्लाह जेड़ा रोज अबू नू 4 बारी वेखे, सरकार ने फरमाया कि 3 ते 4 दी गिनती च पै गए हो, मेरे रब दे घर कोई घट है। फरमाया रोज अबू नू 100 बारी वेख्या कर, रब 100 हज दे सवाब अता करेगा। तेरा काबा किबला हज तेरे वेड़े दे अंदर। मेरी मिल्लत दे नौजवानों सवेरे उठ के अपनी अम्मी दे कदम ते अबू दे हाथ चूम, मैं मिंबर रसूल ते बैठ के दावा करना, जा उस दिन जमाने च तेरी कंड कोई ना ला सकेगा। बस सवेरे उठ के मां दे कदम ते अबू दे हाथ दा बोसा लो। मैं दुआ गोहां नबी पाक दे वालिदैन दा सदका, अल्लाह चौधरी मुहम्मद इलियास इन्हां दे बुजुर्गां दे दरजात दी बुलंदी फरमाए, और इन्हां दा साया इन्हां दी औलाद उत्ते सिर ते हमेशा सलामत फरमाए। जिन्हां दे मां पे जिंदा ने, अल्लाह सेहत व आफियत वाली जिंदगी औलाद नु अदब ते खिदमत दी तौफीक अता करे। ते जिन्हां दे टुर गए, अल्लाह सैयदा आमिना पाक ते हजरत अब्दुल्ला नबी पाक दे वालिदैन दा सदका उन्हां दी कब्र मुनव्वर फरमाए। मेरी तुहाडी हाज़री मुस्तजा फरमा के अल्लाह साडे सारे वास्ते जरिए निजात बनाए। आमीन व आखिरु दवाया अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। हज़रात गिरामी, मौजू आज ऐसा छिड़ा, यकीन जाने कि ये दिल यही करता है कि सुबह डिप्टियों में भी लोगों ने जाना है, लेकिन दिल यही करता है कि सारी रात बैठे रहे और माँ बाप की फजीलत सुनते रहे। अल्लाह ताला जिनके माँ बाप जिंदा हैं, अल्लाह उनका साया उनके सरों